آقا کریم علیہ السلام دے دور دے اندر ایک شخص سی جنہیں حضور دے دور دے اندر ہی حضور دی ظاہری زندگی دے اندر ہی انہیں جناب جی نبوت دا دعویٰ کر دیتا جنہوں کہندے نے مسلمہ کذاب کی کہندے نے مسلمہ حضور دے دور دے اندر اور بعض روایات ہی چاہتا ہے کہ اے شخص حضور دی ملاقات واسطے بھی کیا سی لیکن بد نصیب سی نا کی سی بد نصیب سی ملاقات ہی حضور نال کی تھی اس شخص نے نبوت دا دعویٰ کیتا حضور دے دور دے اندر اپنی شہیچ بیٹھ کے نے اس خط لکھیا توجہ اس کی لکھیا خط لکھیا آقا کریم علیہ السلام دی بارگاہ اندر ایک گل بڑی توجہ نال سنن والی ہے آقا کریم علیہ السلام دی بارگاہ دی خط لکھیا حضور نو خط ملیا آقا کریم علیہ السلام صحابہ دے جھرمٹ بیٹھے سن صحابہ دے جھرمٹ بیٹھے سن توجہ صحابہ دے جھرمٹ بیٹھے سن آقا کریم علیہ السلام او خط ملیا تے آقا کریم نے وہ خط پڑھیا تے پھر اس دے جواب وچ خط لکھوایا اس دے جواب وچ خط لکھوایا آقا کریم نے خط دے وچ کی لکھیا انہیں خط وچ لکھیا سی مسلمہ کذاب نے کہ جناب جی دو باتاں نے انہاں دے وچ ایک کم تسی کر لو ایک گل اے یا تے تھوڑی زہری زندگی گزارن تو بعد جدو تسی قبر شریف تشریف لے جاؤ گے اس تو بعد میں نبی ہوواں گا عرب دا یا ایک گل من لو یا پھر این کرو کہ ادھے عرب دے نبی تسی بن جاؤ تے ادھے عرب دے نبی میں بن جانا انہیں یہ دو گلہ لکھیاں حضور نو خط دے وچ آقا کریم علیہ السلام نے جدو خط ویکھیا نا تے او دے جواب وچ آقا کریم نے لکھوایا فرمایا تو جھوٹا ہے کذاب ہے میں رب دا سچا رسول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں رب دا سچا رسول ہاں آقا کریم علیہ السلام نے جدو خط لکھے ہوں تو لوگ ہی کہنا نا یار مرزائیاں نو مرزائی نہ کو کافر نو کافر نہ کو کیوں ہو سکتے ہو مسلمان بن جاوے اے ایمیں ہی ہوندہ ہے کہ جی میں جناب جی سور نو سور نہ کو ہو سکتے بکری بن جاوے کافر نو کافر کہنا پہندا ہے تا ایمان بچدا ہے کہنے نے انہوں کافر نہ کہو ہو سکتے مسلمان بن جان وہ لانتی جیڑے نبی دی امت جو کہ نبی تو رخ موڑی کھلوتے نے انہیں کدو ایمان تے مرنا ہے یار توجہ حضور نے فرمایا تو جھوٹا کذاب ہے میں رب دا سچا رسول ہاں آقا کریم نے خط لکھیا توجہ ہن حضور بیٹھے سن صحابہ دے جرمٹ حضور نے خط ابا کیتا تے فرمایا میرے یارو تھوڑے وچوں کوئی ہے جیڑا ایک خط مسلمان دی کچہری دے اندر لے جاوے ایک صحابی سی جنوں کہندے سن چھابڑی فروش او مال دے لحاظ نال ایڈا غریب سی کہ سارا دن چھابی دے اندر کھجورا رکھ کے تے مدینے دیا گلیاں دے اندر بیچدا رہندا سی مدینے دیا گلیاں دے اندر بیچدا رہنا سی کھجورا مدینے دیا گلیاں دے اندر بیچدا رہنا سی تے اس وقت نا مال دے لحاظ نال بھی کمزور سی تے جسم دے لحاظ نال بھی بالکل کمزور سی جسم دے لحاظ نال کمزور سی سامنے صحابہ دے جھرمٹی بیٹھ کے کھجوراں کھا رہی ہے توجہ جدو آقا کریم علیہ السلام نے فرمایا کون ہے تھوڑے وچ خط پہنچاوے گا او صحابی جلدی دے وچ کھڑا ہو گئے کہندا ہے حضور کسے اور دی ڈیوٹی نہ لگائی ہے میں خود ہی نبھاواں گا حضور نے فرمایا اور تو اتنا کمزور ہے او مسلمہ اتنا ظالم بیٹھا ہے لوگاں نو مار چھڑدا ہے تو کی لڑائی اس دن لڑنے گا تے
تے جدوں اس آکھیا نا کہ حضور کسے اور دی ڈیوٹی نہیں لگانی میں خود جاواں گا راوی کہندا ہے او صحابہ دے جرمٹ وچ بیٹھ کے بھی کھجوراں کھا رہیا سی تے جدوں بولیا نا کہ حضور میری ڈیوٹی لا دو اس وقت جدوں بولیا ادھر منہ دے وچ کھجوراں دے قطرے گرے تے ہور صحابہ دے تے گئے نے تے صحابی کہہ رہے سن یار ذرا ان پہلے کھجوراں تے کھا لے بعد ہی بول لینا کہندے یار حضور اگر کسے اور دی ڈیوٹی لگا دے پھر کسے اور دی ڈیوٹی لگا دے تے پھر بولیا تے گلاں بھی کر رہی ہے تے منہ دے وچ کھجوراں دے ٹپکے بھی قطر رہے نے اور صحابہ تے جا رہے نے آقا کریم نے فرمایا ہن یاد رکھیے گا اس صحابی دے 12 بچے سن سبحان اللہ کتنے بچے سن 12 تے کم کی سی چھابڑی دے وچ کھجوراں رکھ کے مدینے دے بازاراں دے وچ بیچدا رہندا سی کھڑا ہوئے آقا میں جاونے آقا کریم علیہ السلام نے فرمایا تو جانا ہے کہندے جی حضور میں جانا اس صحابی دا نام سی حضرت حبیب بن زید انصاری رضی اللہ تعالیٰ عنہ حضور میں جاونا ہے آقا نے فرمایا لے خط لیا اپنی تلوار اٹھائی راوی کہندے نے ایک جتی اودی ایسی سی کہ اس جتی پیر دے تھلے رکھ کے نا اتے ٹاکی بن کے پیر دے نال تردا پھردا رہندا ایسا غریب صاحب تے انہیں جناب جی اپنی جتی دے اتوں ٹاکی بنی تے دوسری جتی دے اتوں ٹاکی بنی تے صحابہ ویکھ رہے سن جا بادشاہ دی کچہری دی جتی پہ کوئی دی تو چلے تلوار اٹھا کے ایک ہاتھ وچ خط چل پیا جدوں مسلمہ کذاب دے دروازے تے گیا ہے نا تے اتنے زور دے نال جناب جی تلوار زمین وچ گاڑی ہے کہ مسلمہ اندر بیٹھا سی مسلمہ دے کڑاکے نکل گئے تے کون کردہ دروازے تے ہوئے کون ہے جدوں دروازہ کھولیا نا آپ نے بڑا پیارا جواب دیا توجہ بڑا پیارا آپ نے جواب دیا انہیں دروازہ ہی کھولیا تو پوچھا کون ہے آپ نے فرمایا کون ہے پوچھتا ہے تینوں میرا چہرہ نہیں دیکھتا کہ میں کہتا غلام فرمایا ساڑھے تے چہرے دستے نے رسول اللہ دے غلام ہے تو اجی میرے کو پوچھنا ہے کون ہے ساڑھے چہرے دستے نے رسول اللہ دے غلام نے اللہ اکبر مسلمان نے جدو ایک گل سنی نا اندر واپس مڑیا حضور دا او صحابی بھی تلوار زمین جو کٹ دا تو مسلمان دے پیچھے ہون کچہری دے بھی جا کے کھلو گئے اس وقت دا ایک طریقہ کار ہوندہ سی بادشاہ جناب جی ایک اور غلام نو بلاندے سن جیڑا غلام نو خط پڑھ کے سناندہ سی ایک وزیر انہوں بلا کے آکے خط پڑھ زہری گالے کچھری سے ان مسلمہ دے ہو رہی لوگ تو بیٹھے سن چمچے چلے بیٹھے سن انہیں جناب جی خط جدو اچھی آواز نہ سنایا نا توجہ بڑی پیاری گل حضور دا صحابی کر گیا جدو اچھی آواز نہ انہیں خط سنایا نا مسلمانوں تے خط وچ لکھیا ہوا سی او مسلمان تو جھوٹا ہے میں رب دا سچا رسول ہاں تو جھوٹا کذاب ہے جدو ایک گل اس اچھی آواز نہ پڑی تے مسلمان دے جناب جی رونگٹے کھڑے ہو گئے رنگ بدل گئے ہوئے یار پوچھ دے او تیرا نبی میں نو جھوٹا کر رہی ہے حضور دا صحابی فرماندہ ہے میرے نبی نے جو گل کر دیتی ہے وہ سچی ہے میرے نبی نے جو گل کی تھی وہی گل لے انہیں کہ تو نہیں جاندہ کتنے کھڑوتا ہے اور پیچھے جناب جی مسلمان دے جیرے چمچے چہرے سن تلوارہ لے کے لین دے نال پیچھے دے کھلو گئے حضور دے صحابی دے انہیں کہا تو نہیں جاندہ پیچھے ذرا مڑ کے ویکھ موت دے شکنجے دے اندر ہے حضور دے صحابی کی کہندہ تو نہیں جاندہ میرے 12 بچے نے کوئی دودھ پیندہ ہے کوئی سین دے وچ ٹہلدا سی جدو مینوں حضور نے خط پڑھایا ہے میں مڑ کے اتھے پیچھے نہیں ویکھیا تے اتھے ویکھن دا پیچھے ہو جائے اللہ اکبر نعرہ حیدری
کہندا میں اتھے نہیں ویکھیا میرے بچے نہیں کہنے تو میں اتھے مڑ کے پیچھے ویکھاں گا کہندا اچھا پھر مسلمہ کہندے اچھا جب مڑ کے نہیں ویکھ رہا نا تو میرا ایک حکم ہے ہونا کہ کی گئی کہندہ چھڑ دے کلمہ ادا پڑھ میرا میں نو من نبی حضور دے صحابی نے فرمایا ہے او تو پگلیا تیری غلط فہمی ہے یہ تو میں تیرے جھرمٹ جی کھلوتا نا جلدی آگ وچ کھڑا کر دے میں رسول نو ہی رسول منا گا میں رسول نو رسول منا گا انہیں تلوار اٹھائی مسلمہ نے تلوار اٹھائی انہیں کہ لٹا دے انہوں لٹا ہی تا گیا حضور دے صحابی نو غریب صحابی پردیسی لٹا دیتا گیا تو انہیں کیا ہونی دے پیرہ تو ٹکڑے کرنے شروع کر دو جب تک منے گا نہیں تلوار روکنی نہیں انہیں پیرہ تو ٹکڑے کرنے شروع کیتے کہتے کہندہ سی چھڑ دے کہندہ یار حضور بھی کوئی چھڑن دی چیز نے چھڑ دے وہ بھی کوئی چھڑن دی شہر ہے انہوں نے چھڑ دئیے حدیث پاک ہی چاہنے ٹکڑے ہوں دے رہے لتاں دے تے کترہ کترہ ٹکڑے جدو لتاں کٹیاں گئی نا دوئے پھر انہیں ہتھا تو شروع کیتا ہے ٹکڑے کردہ تو جدو دوسرے ہاتھ تک آخیر تک پہنچے کہنے مان لے ہون بھی تیرے آخری سانس نے بچ جائے گا کم از کم دنیا نے تو ویک دے رہے گا حضور دے صحابی کہنا مسلمان وہ تھوڑے ٹکڑے کی اتنی 1000 ٹکڑے کر دے میں نبی دا غلام رسول نبی بننے والا نعرہ تکبیر نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی غلام ہیں غلام ہیں غلام ہیں غلام ہیں غلام یہ رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ سبحان اللہ آقا کریم علیہ السلام دا او صحابی مسلمہ کذاب دی کچھری دے اندر شہید ہویا ہے آقا مدینے دے اندر صحابہ دے جھرمر دے اندر بیٹھے سن اکھا نہیں جو چھوا گئے صحابہ پوچھ دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑی اکھا نہیں جو چھوا گئے وجہ کی ہے آقا کریم نے فرمایا میرے پیارے صحابہ سادہ غریب یار شہید ہو گئے تھے سادہ غریب یار شہید ہو گیا اُدھا دل بڑا بڑا سی تو بڑا پیار کردہ سی بڑا عشق کردہ سی سلطانہ دے سلطان نے اس دا ترجمہ کیتا ہے جے توجہ ہوئے تھے سناوا سلطانہ دے سلطان سلطان العارفین فرماندے نے عاشق ہوتے او یارا عشق کماوے عاشقی عاشقی ہوتے دل رکھے واگ پہاڑا سہ سہ بدلے او یار لکھنا میں ات جانے باغ بہارا اسرارا
جائے بہو توڑی لوکی کے توڑی کافر کے ہزاراں